بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بلا تاخیر دعوت سخن دیا گا شیر پنجاب، شیر الحدیث حافظ محمد یوسف پسروری صاحب۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ زندہ باد، شان مصطفیٰ زندہ باد، رفعت مصطفیٰ زندہ باد، شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم ثلاثون کذابون دجالون کلهم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطہ یرحم، جو پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وهو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ میرے انتہائی محترم پیارے بھائی ملک سرفراز صاحب حافظہ اللہ، انہاں دا اج دے اس پروگرام دا انعقاد کرنا، میر صاحب اور بھائی اعظم صاحب انتظام و اہتمام کرنا، اللہ تعالیٰ اپنی بارگاہ قبول کر کے قیامت دے دن اج دے اس پروگرام نو ساڈے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنائے۔ اچھی کہہ دو آمین۔ گوڈے چھڑ کے بہو، یہ محفل کوئی عام محفل نہیں، یہ دے اندر آسمان دے نوری ملائکہ بھی بیٹھے، فرشتے بھی تھوڑے ویچ بیٹھے، حدیث ہے نبی علیہ السلام، بلکہ دوجی حدیث ہوندی ہے فرشتے ایسی محفل نو، قرآن و حدیث دی محفل نو اپنے رحمت دے پراں تھلے چھپا لیں دے۔ تو یہ محفل کوئی عام محفل نہیں، انشاءاللہ تعالی اج دا یہ سننا، سنانا، بیٹھنا ساڈے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنے۔ میرے ذمے ملک صاحب نے مضمون لگایا عقیدہ ختم نبوت دے حوالے نہ۔ عقیدہ ختم نبوت بہت بڑا مسئلہ ہے اور بہت بڑا مضمون ہے۔
پوری انسان دی زندگی دے دارو مدار دا جڑا عمل ہے نا، پوری زندگی دے اعمال دی بنیاد ہے وہ عقیدہ توحید ہے اور عقیدہ ختم نبوت. جب تک مکان دی نی جڑی ہے مضبوط نہ ہوئے، اتے تسی جنی مرضی بلڈنگ کھڑی کر دے ہو وہ بلڈنگ بالکل ناکام ہے. نی مضبوط ہوئے گی اتے 5 منزلہ 3 منزلہ 4 منزلہ بھی کرو گے، بلڈنگ کھڑی وہ کدے ڈولے گی. اللہ نے کلمہ توحید، شہادت اللہ الہ الا اللہ، اسلام دے ارکان 5 نے. پہلا ہے عقیدہ توحید، کلمہ توحید، شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. ہن کلمے دے جز 2 نے. ایک انسان رب نو مشکل کشا مند ہے، اللہ نو حاجت روا مند ہے، رب نو مختار کل مند ہے، اللہ نو ہی گنج بخش رنج بخش مند ہے، تے محمد رسول اللہ نو آخری رسول نہیں مندا، او دے کلمے دا کوئی فائدہ نہیں. کیونکہ پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا. لا نقطے تو خالی الہ الا محمد رسول اللہ، نقطے تو خالی پورے کلمے کیوں نہیں پایا؟ کبھی سوچیا تسا؟ کلمہ جدے بھی گھر چ لکھیا جا کے ویکھو، نہ اوپر نقطہ نہ نیچے. وجہ علت کی کہ اس رب نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت چ ایک نقطہ بھی گوارا نہیں. گل دی سمجھ آ رہی جی کوئی؟ یعنی اللہ نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت چ ایک نقطہ بھی گوارا نہیں. جنہوں نقطہ گوارا نہیں انہوں 2-2.5 من دا شریک کیویں گوارا ہوئے؟ بولی ہن ایک لا الہ پڑھ کے مشکل کشا غیر نو کہندا ہے، حاجت روا غیر نو کہندا ہے، مختار کل غیر نو کہندا ہے، رنج بخش گنج بخش لاجپال غریب نواز مخلوق نو مندا ہے، غیر نو. بھئی تیرے لا الہ الا اللہ پڑھن دا کی لا نہیں الہ مگر نہیں کوئی مشکل کشا، نہیں حاجت روا، نہیں مختار کل، نہیں گنج بخش، نہیں رنج بخش، نہیں لاجپال، نہیں داتا، نہیں غوث اعظم، الا اللہ مگر کلا اللہ. بیان ہی لا دی تلوار نے اگے بھی کام کیتا ہے. کلمے دا دوجا جز ہے محمد رسول اللہ. نہیں کوئی ہادی، نہیں کوئی پیر، نہیں کوئی مرشد، نہیں کوئی مطاع، نہیں کوئی رہنما، نہیں کوئی پیشوا. محمد الرسول اللہ صلی اللہ ہو بھئی نبی دا نام آئے نا، نبی علیہ السلام دا صلی اللہ علیہ وسلم، پیغمبر دا نام پاک آئے تے درود دی چھال ہونی چاہیے. جڑا نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھدا، صحیح بخاری دی روایت ہے، وہ بندہ لعنتی ہے. تے رحمتی ہوے جڑا نبی دا نام سن کے درود پڑھدا ہے. محمد صلی اللہ علیہ وسلم. تو لہذا کلمے دے جز 2 نے. کوئی انسان ایک جز ماندا ہے دوجا نہیں ماندا، وہ مسلمان نہیں. مسلمان وہی ہے جڑا کلمے دے 2 جزاں نو ماندا ہے. یعنی جز بھی 2 نے، ہستیاں بھی 2 نے، بستیاں بھی 2 نے، کتاباں بھی. وہ بولو تے صحیح یار کی ہویا جے؟ 2 ہی نے. اکھاں بھی رب نے 2 ہی لائیاں نے، کان بھی 2، ہاتھ بھی 2، پیر بھی 2. تیجا رلیا نہیں تے چگا گلیا نہیں. اے تیسرا نہیں وچ رہنا. آئیے 1,24,000 کم و پیش انبیاء دنیا تے جلوہ گر ہوئے. ہر نبی نو اللہ نے نبوت دا تاج پہنایا. جنہیں نبی آئے ساڈے محبوب دی واری آئی
رب نے دو تاج پہنائے، ایک نبوت دا، ایک ختم نبوت دا۔ نبوت دا دے آلریڈی پہنایا نا روٹین چ، لیکن ختم نبوت دا تاج بھی اللہ نے اپنے محبوب نو پہنایا کہ تھوڑے تو اگے ہن نبوت دی گڈی چل نہیں سکتی، ہن قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا۔ اگلا پوائنٹ سنیے، توجہ ہے نا سارے جی۔ نبی دی نبوت آخری نبوت، نبی دی امت آخری امت، قرآن آخری کتاب ہے، نبی دا دین اور شریعت آخری دین ہے، پیغمبر دی مسجد جڑی مسجد نبوی ہے، انبیاء دی صف دے اندر آخری مسجد ہے۔ ہن قیامت تک نوی مسجد کسے نبی نے نہیں بنائی، نوی امت بھی نہیں آنی، نواں قرآن بھی نہیں آنا، قرآن آخری کتاب، نوی امت نہیں آنی، نوی شریعت نہیں آنی، نواں قرآن کتاب نہیں آنی، اگے آئیے نواں نبی بھی نہیں آنا، قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آئے گا۔ نالے نبی علیہ السلام نے کم مقا دیتا ہے، سلاسون کذابون دجالون، 30 جھوٹے نبی قیامت تک آنے نے، جڑے دجال بھی ہون گے، کذاب بھی ہون گے، اور وہ گمان کرن گے اسی نبی ہیں، تے تسی انہاں نو نبی نہیں مننا، وہ نبی ہے بھی نہیں۔ ایک بندہ آندا نا میں نبی ہاں، تہی انہوں جا کے آنا تو اپنے نبی ہون دی دلیل پیش کر، یہ دلیل منگنا بھی کفر ہے۔ کیوں دلیل منگنا ہے وہ کو جا کے؟ تیرے ذہن چ گل ہے کہ نبی ہو سکتا ہے، جدو ذہن چ گل ہی نہیں کہ نبی نہیں ہو سکتا، پھر دلیل کا دی بولیے؟ دلیل منگنا بھی کسی جھوٹے بندے کو، جھوٹے نبی کو کفر ہے۔ یہ گل یاد رکھو، توجہ ہے سارے نہیں؟ میری گل توجہ نہیں سن رہے ہو؟ اس واسطے آپ آخری نبی نے، ہن اس تو بعد سوچنا بھی گناہ ہے کہ فلانا نبی ہوئے، سوچنا بھی ٹھیک نہیں۔ تے رب کائنات نے اعلان کر دیتا ہے، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، اجی آواز نہیں آؤندی پئی، ادھے کو صلی اللہ علیہ وسلم پڑھتے نے درود، ادھے اوویں بیٹھے نے۔ پیغمبر نے بڑی سختی نہ ڈانٹیا ہے جڑا میرا نام پاک سن کے درود نہیں پڑھتا۔ درود پڑھو گے 10 رحمتاں نازل ہون گی، 10 گناہ بلند ہون گے، 10 درجے بلند ہون گے۔ تے پیغمبر دے درود پڑھن دے فائدے ہی فائدے نے، گھاٹا کو نہیں۔ میں تھانوں یہ نہیں کہندا کہ اچھی سبحان اللہ آکھو، نیویں آکھو، اٹھ کے آکھو، ہاتھ چوک کے آکھو، یا لمیا پہ کے آکھو، نہیں، میں صرف ایک گزارش کر رہا، سبحان اللہ تو ہاں کہنی ہے نہیں کہنی وہ تھوڑی مرضی ہے۔ چلو سبحان اللہ نہ آئے تو انا للہ ہی پڑھی جاؤ، کچھ کرو صحیح، پھر مجھے پتا لگے تسی جاگن رہے ہو۔ تے نبی علیہ السلام دا نام پاک آئے تے درود ضرور پڑھیں، مہربانی۔ ملک دا آواز تھوڑے نہ بہت آئے ہیں۔ اللہ ما کان محمد ابا احد من رجالکم، نہیں
باپ بندیاں دے وچوں کسے دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، آقا تے اللہ دے رسول نے تے خاتم النبیین نے، وکان اللہ بکل شیء علیم۔ آئیے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں قیامت تک 30 جھوٹے نبی ہون گے، وہ کذاب بھی ہون گے، دجال بھی ہون گے، کلہم یزعم انہ نبی، وہ گمان کرن گے اسی نبیاں، لیکن لوگوں سن لو انا خاتم النبیین، خاتم النبیین میں وہاں۔ خاتم النبیین کنو آندے نے لا نبی آبادی، فرما گئے ہادی لا نبی آبادی، کہ میرے تو بعد قیامت تک نبی نہیں ہونا، نہ کوئی ذلی، نہ کوئی بروزی، نہ کوئی کانا، نہ کوئی پینگا، نہ کوئی کسیٹی دا پتر، کوئی نبی ہونا نہیں۔ مرزائیے تھے مانا پتہ ہی کی کر دینے خاتم دا، خاتم النبی، خاتم دا مانا کر دینے انگوٹھی، پیدا مانا انگوٹھی ہے، دوجا مانا کر دینے دا مور ہے، خاتم دا مانا مور، پہ نبی علیہ السلام نے مور لا دیتی ہے کہ میں ہوں نبی ہاں، سارے انبیاء دی تصدیق دی مور لائی، یہ مرزئی مانا کر دے۔ تو مولا ثناء اللہ عمر شری اللہ تھوڑی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، وہ فرماندے نے جیڑی مور ہے وہ اینڈ تے ہی لگ دی ہے، کوئی بھی لیٹر لکھیا جاندہ ہے، لیٹر پیڈ دے ہوتے تسی لکھ دے ہو اپنے لیٹر پیڈ تے بھی میرا بندہ آ رہا ہے، ملک صاحب لے دے نے اپنے لیٹ پیڈر تے فلانا میرا بندہ آ رہا ہے، پہ انہوں تسی پیسے دے دے، وہ دے ہوتے لکھ کے دے مور تھڑے اینڈ تے لان گے کہ ہوتے لان گے؟ وہ بولو دے صحیح یار کی ہویا جی، اینڈ تے ہی لگے گی نا مور، مور لگ دی ہمیشہ اینڈ تے وے۔ مولانا ثناء اللہ عمر شری مرزائیو تھوڑی مت ماری گئی تے دا مانا مور بھی ہوئے تے مور لگ دی اینڈ تے وے، تے آمینہ دے لال آئے اینڈ تے نے، جدو مور لگ جائے پھر تھلے لکھن دی گنجائش ختم ہو جائے، جس طرح مور لگ جائے تے تھلے پیر تے لکھن دی گنجائش ختم ہے، اس طرح ہن ختم نبوت دی مور آمینہ دے لال نے لا دیتی ہے، اس تو بعد ہن نویں نبی دی گنجائش ختم ہے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ تو لہذا 30 جھوٹے نبی ہون گے وہ کذاب دجال بے ایمان۔ آئیے اگے چلیے، اللہ نے ختم نبوت دی کانفرنس کی تھی، جی میں یہی نہیں کر رہے آج، اللہ نے عالم رواج پہلی کانفرنس یہی کی تھی، ایک تو کی تھی نا اپنی توحید دی کہ سارے نو بلایا، مجوسیاں نو، یہودیاں نو، عیسائیاں نو، جنہیں بھی سن بدھ مذہب، سکھ، ہندو، بامن، سارے نو بلایا، مسلمانوں نے بھی بیچے، تے اللہ نے کوئی سوال کیتا ہے الستو بربکم، کیا میں تھوڑا رب ہے ہاں کہ نہیں؟ تو جنہیں سننا مسلمان بھی، کافر بھی، ہندو بھی، سکھ بھی، سارے کہنے لگے کالو بلا، کیوں نہیں؟ اللہ جی تھی ساڈے رب ہو، تھی مشکل کشاؤ، تھی حاجت رواؤ، تھی مختار کل ہو، تھی گنج بخش ہو، تھی رنج بخش ہو، یہ کتھے کیا ہے؟ وہ بول دے نہیں ہونا کتھے کیا ہے؟ عالم رواج۔ تے اللہ نے کیا کنی کو دیر تک تھوڑا رب ہاں؟ جواب آیا ان تقول یوم القیامہ، اسی یہ گل قیامت تک کہہ رہے ہیں کہ اللہ تو ہی ساڈا مشکل کشا ہے، تو ہی ساڈا حاجت روا ہے، تو ہی ساڈا مختار کل ہے، تو ہی ساڈا غوث اعظم ہے۔ یہ عالم ارواح اسی سارے کہہ کے آئے ہیں کہ اللہ تو ہی داتا ہے، تو ہی گنج بخش رنج بخش ہے۔ جدو دنیا تے آئے پھر داتے بھی کئی بنا لے، گنج بخش بھی کئی بنا لے، غوث اعظم بھی کئی بنا لے، او لوگو غریب نواز تے لجپال بھی کئی بنا لے۔ او جڑا وعدہ عالم ارواح والا انہوں بھول گئے ہیں۔
انہوں چھڑ دیتا ہے تائیں تے اللہ دی ذات نہ شرک پیا کرنا ہے آنا میرے ویر اس زمین دی ترتی تے ایک کوئی مسلک تے منہج ہے جڑا عالم ارواح والے وعدے تے آج بھی پکا ہے انہوں اہل حدیث کیا جاندہ ہے اہل حدیث مر جائے گا کسے رب تو علاوہ کسے غیر نو داتا مشکل کشا حاجت روا مختار کل لجپال غریب نواز نہیں کہے گا ان تقول یوم القیامہ ایک تے رب نے کانفرنس کی تھی اپنی ربوبیت دی تے دوسری کانفرنس کی تھی ہے صرف نبی دی ختم نبوت دی تے اس کانفرنس دے اندر صرف نبیاں نو بلایا ہے اور کسے نو نہیں بلایا جنہاں نو نبی تے رسول بنا کے بھیجنا سی نا انہاں نو بلایا یعنی ایویں سمجھو 1,24,000 کمو پیش انبیاء نو بلایا جدے اندر 1500 رسول نے باقی نبی نے تے رب لگے نے گل کرنے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ یہ کدوں گل ہو رہی ہے عالم ارواح دے اندر بابا ہی شمشان کہیں دے نا آندے نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اللہ اے میرے آدم اے میرے موسیٰ اے میرے عیسیٰ اے میرے ہود اے میرے شعیب اے میرے انبیاء دی جماعت جی اللہ جی تھانو کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں صحیفے دے دیاں امامتاں دے تاج پہنا دیاں تھانو میں دنیا چ بھیج دیاں تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں امامتاں خطابتاں دا سکہ جاری اور ساری ہوئے پھر ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے یہ کنہاں نو رب کہہ رہے بولو تے صحیح یار نبیاں نو تے رسولاں نو انبیاء نو نبی کنے نے 1,24,000 کمو پیش انبیاء پھر میرا رسول آ جائے اللہ جی تسی دس دیو کی کرنا ہے فرمایا میرے نبی دے آن تو بعد تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیاں موراں نہیں چلانیاں اپنے صحیفے نہیں چلانے ذرا غور کرو اپنی تورات انجیل زبور نہیں چلانی اپنے صحیفے بند کتاباں بند اپنیاں نبوتاں بھی بند خطابتاں بھی بند امامتاں بھی بند سارا کچھ چھڈ کے تساں آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا ذرا غور کی یہ ویلا تو میں ننہ عربی گرامر دی روح نا نون سکیلا دا
اللہ پار پا کے نا وزن پا کے گل کر رہے نبیاں وہ دے آن تو بعد تسا اپنی نبوتاں کتاباں امامتاں خطابتاں صحیفے شریعتاں تمام بند سارا کچھ چھڑ دینا تے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا. ہن اگے دوجا ترجمہ سنو لا تو منن دا کی لا تو منن نبی اے میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے تسا سارے نے مل کے میرے محبوب دا کلمہ پڑھنا ہے. یہ دوجا ترجمہ ہے. اگے تیسرا ترجمہ بھی سن لو لا تو منن نبی اے میرے نبیو تسی دنیا دے امام بن کے جا رہے ہو تے جیڑا آ رہا ہے وہ تھوڑے سارے دا امام بن کے آ رہا ہے. تسی او دے مقتدی ہو جتھے او حاضر ناظر زندہ ہوئے گا تسا مسلے تے کھلونا نہیں. بول چلو تو ہی تے بولو نہیں کیونکہ آپ دی ذات بھی آخری ہے تے آپ دی بات بھی آخری. نبی دی ذات تو بعد کسے دی ذات نہیں چل سکتی تے میرے نبی دی بات تو بعد کسے دی بات بھی نہیں چل سکتی. ہن نبی علیہ السلام انبیاء نو ایک کہہ دیتا ہے. ہن توجہ میرے ول کرے اجے ہن کسے دی نبوت تے شریعت کیوں نہیں چل سکتی؟ وجہ کی ہے آدم دنیا تو چلے گئے اپنے 10 صحیفے نبوت نال ہی لے گئے. حضرت شیش دنیا تو چلے گئے 50 صحیفے تے نبوت نال لے گئے. حضرت ادریس دنیا تو چلے گئے 30 صحیفے تے نبوت نال لے گئے. حضرت موسیٰ دنیا تو گئے اپنی تورات نبوت نال لے گئے. حضرت عیسیٰ آسمان تے اٹھائے گئے تے اپنی انجیل تے نبوت نال لے گئے. نبی داؤد دنیا تو چلے گئے اپنی کتاب زبور تے نبوت نال ہی لے گئے. آمینہ دا لال دنیا تو ٹر گیا آپ دی نبوت بھی قیامت تک ہے آپ دی شریعت بھی قیامت تک ہے. اور نواں نبی بھی نہیں تے نواں دین بھی نہیں جیڑا مرضی دین بنا کے آکھیا بھی دین ہے. ختم نبوت تے ایک میں آیت لگا پڑھن وہ دلالت کر دی ایتا قرآن چ کئی نے ساری سنانا. میدان عرفات دا 9 ذوالحج جمعہ دا دن تے 10 ہجری ہے. میرے پیغمبر حج کرن واسطے مکے تشریف لے آئے نے تے 9 ذوالحج نو میدان عرفات دا تے میرے آقا اونٹنی تے چڑھے نے تے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے تے آسمان تو جبریل قرآن دی ایک آیت لے کے آ جاندا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے. تے جدوں یہ آیت نازل ہوندی ہے صحیح بخاری دی روایت کتاب التفسیر ہے میرے نبی نے اپنی انگل آسمان نو اٹھا لئی ہے تے فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد. اللہ جی تسی گواہ بن جاؤ اللہ جی تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ. چوتھی دفعہ جڑا 1.25 لاکھ 1.5 لاکھ سے آبادہ اجتماع میدان عرفات دے اندر ہے میرے نبی نے انہاں والے اشارہ کر کے کیا تسی بھی گواہ بن جاؤ. اے گواہیاں قادیاں نے اللہ تیری گواہی اے وے جویں تو دین میرے تے نازل کیتا ہے جویں تو شریعت میرے تے نازل کیتی ہے میں منوا ان اوویں ہی صحابہ تک اس دین نو پہنچا دیتا ہے. میں محمد نے اس دین چ وعدہ بھی نہیں کیتا تے کاٹا بھی نہیں کیتا. ہن جدے سینے تے پورا دین اتریا ہے وعدہ کاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو دے چھڑی ہے.
یہ جدروں مرضی دین چ وعدہ کرے گھاٹا کرے آخیا بھی بدعت حسنہ اے کر چنگا عمل ہے یہ جڑا عمل تو کرنا ہے اس عمل دا آمینہ دے لال نو نہیں سی پتا صحابہ نو نہیں سی پتا یہ بدعت حسنہ ہے حضرت امام مالک رحمت اللہ علیہ فرمایا کردے سن جڑا انسان اسلام دے اندر نوی چیز نو رائج کردا ہے نوی کوئی چیز تھوپدا ہے اسلام دے اندر پھر وہ آندا بدعت حسنہ ہے اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے کہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے پورا تے ہی کرن دے یعنی پہلو دین پورا نہیں سی دین تے کرن دے او بھائی نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکل دے او دے اندر مل دے نلکیاں دا پانی پا خالص نہیں رائے ونڈ دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں تبلیغی مرکز دی ٹوٹیاں دا پانی پا پھر بھی خالص نہیں او دے اندر زمزم تے ڈیو پا پھر بھی خالص نہیں اے دے اندر کوک پیپسی پا دے پھر بھی خالص نہیں اے دے اندر زمزم دا پانی پا دے دودھ پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے نعرہ تکبیر شان مصطفیٰ رحمت مصطفیٰ رحمت مصطفیٰ تاجدار ختم نبوت حضرت مولانا حافظ محمد یوسف پسوری صاحب خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کام نے بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا بھوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے جی آپ دی ذات جیسی کسی دی ذات ہے جی نبی دی ذات جیسی کوئی ذات نہیں پھر نبی دی بات جیسی بات کی دی بولیے ذات بھی مصطفیٰ دی تے بات بھی مصطفیٰ دی اللہ نے نبیاں نو کہہ دیتا ہے ہن قیامت آ سکدی ہے نواں نبی بولیا جی سارے دا متفقہ فیصلہ ہے پاویں کوئی بریلوی ہے دیوبندی ہے اہل حدیث ہے کسے مسلک نہ بھی تعلق رکھدا ہے جنہ کلمہ آمینہ دے لال دا پڑھیا ہے سارے دا ہی کوئی عقیدہ ہے کہ قیامت آ سکدی ہے نواں نبی نہیں آ تے جے کوئی آکھے میں نبی ہاں او کانا دجال بے ایمان مرتد کافر کسیٹی دا پتر تے ہو سکتا ہے نبی نہیں ہو سکتا بولو قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آئے گا قرب قیامت ایک نبی نے آنا جے اے دانا حضرت عیسیٰ علیہ السلام اونا کتے وے دمشق دے اندر ایک سفید رنگ دا مینار ہے اس مینارے دے اتے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا ذرا گل توجہ نہ سنیا جی وہ مینارہ بن چکی ہے وہ مینارہ بن گیا ہے جدے تو حضرت عیسیٰ فجر دی اذان ہو چکی ہوئے گی نماز دا ٹائم قریب ہوئے گا یعنی فجر دی اذان تے نماز دے درمیانے وقت دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے آقا فرماندے نے فرشتیاں دے پران دے اتے ہمیں ہاتھ رکھے ہونگے ایک روایت ہوندی ہے اس مینارے تو سیڑھی آسمان نو لگائی جائے گی اس سیڑھی دے ذریعے حضرت عیسیٰ علیہ السلام اترنگے تے مینارے نہ سیڑھی لا کے مومنین حضرت عیسیٰ نو اتار لینگے
تے حضرت عیسیٰ دے والاں چو پانی نچڑ رہا ہوئے گا تے زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا. میرے عیسیٰ ہون گے امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ، وہ مسلے تے کھڑے ہون گے نماز پڑھان واسطے. حضرت عیسیٰ علیہ السلام نو دوروں ویکھن گے تے کہن گے اج نبی دی حدیث سچی ہو گئی ہے. حضرت عیسیٰ علیہ السلام آگے نے مسلح چھڈ کے پراں ہو جان گے تے حضرت عیسیٰ علیہ السلام نو کہن گے آ جاؤ تسی نماز پڑھاؤ، تسی نبی ہو اسی تھوڑے مگر نماز پڑھنا چاہنے ہاں. حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے امام مہدی نو نماز تسی پڑھانی ہے، میں اج نماز پڑھان واسطے نہیں آیا، او دنیا دے لوگ ہو میں نماز پڑھن واسطے آیا. کیوں؟ اج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا ہوں. کی بن کے آیا؟ کون کہہ رہے ہیں؟ حضرت عیسیٰ. 40 سال انہاں زندہ رہنا. یہ ساریاں گلاں نبی علیہ السلام نے دس دتیاں تے پیغمبر اللہ دی وحی تو بغیر بول دے بولیے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی. 40 سال زندہ رہنا ہے، شادی کرنی ہے، بچے ہونے نے، پھر انہاں فوت ہونا ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، پھر قبر انہاں دی روضہ رسول چ پیغمبر دے قدماں چ بننی. یہ ان حتمی حدیث دے اندر موجود ہے. تے ایک بندہ ایتھوں انڈیا چ اٹھیا قادیاں چ، انہیں 1891 دے اندر پہلا دعویٰ یہی کیتا کہ میں عیسیٰ بن کے آیا. پتہ ہے تھانوں کہ نہیں؟ بولیے نہیں پتہ. 1891 مرزا غلام احمد قادیانی کانا الو دا پٹھا انہیں 2 کتاباں لکھیاں. ایک کتاب دا نام ہے ازالہ اوہام، دوجی کتاب دا نام ہے فتح اسلام یا فتح الاسلام. انہیں 2 کتاباں چے دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا. 2 کتاباں چھپیاں کتھے؟ امرتسر دے شہر دے اندر ایک پریس سی، او دے اندر ایدیاں کتاباں چھپن واسطے آئیاں. تے شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ دا رسالہ چھپدا سی. وہ اپنے کام واسطے پریس دے وچ آئے، رسالے دا پتہ کرن. پریس والیاں دسیا جی راتی مرزے دیاں 2 کتاباں آئیاں نے، انہیں دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا. تحریک کے ختم نبوت دا آغاز 1891 دے اندر شروع ہویا. ذرا غور کیجیے. اور مولانا آغا شورش کاشمیری رحمت اللہ علیہ نے کتاب لکھی تحریک کے ختم نبوت. کہنے لگے میں پہلو پتا کرا کہ تحریک کے ختم نبوت دا پہلا بانی کون ہے. پھر اندر میں پوریاں کتاباں پھولیاں، جانچیا، پڑتال کی تھی، اینڈ تے نتیجے دے پہنچیا کہ تحریک ختم نبوت دے پہلے بانی اہل حدیث دے سرخیل، اہل حدیث عالم دین مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ، جنہاں نے 1891 تحریک ختم نبوت دی بنیاد رکھی. سارے کام کیتا ہے، دیوبندیاں بھی اس میدان چ کام کیتا ہے، بریلویاں بھی کیتا ہے. میں کسی دا انکار نہیں کرتا، اور حق بنتا ہے کہ ہر بندہ ختم نبوت دے میدان چ لڑے. نبی دے صحابہ لڑے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی دور خلافت مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا. میرے ابو بکر نو نیند نہیں آ رہی. آپ نے ایک لشکر تشکیل دیتا، مسیلمہ کذاب نے جا کے صحابہ لڑے. میرے بھائیو، بدر چ، احد چ، خندق چ، خیبر چ، تبوک چ، حنین چ، اینے صحابہ کسے جنگ چ شہید نہیں ہوئے جنہیں صحابہ ختم نبوت دی جنگ چ شہید ہوئے. کنے صحابہ پتہ جی؟ 1200 صحابہ. کسے غزوے دے اندر 70 صحابہ شہید ہوئے، کسے چ 100 ہوئے، کسے چ 90 ہوئے.
1200 صحابہ نے جام شہادت نوش کیتا ہے جڑی مسلمہ کذاب نہ ختم نبوت دی وجہ تو جنگ ہوئی. اور مسلمہ کذاب بیٹھا سی ایک بڑی محفوظ جگہ تھے جتھے کمان کر رہے تیرے مریا کی واشی بن حرب جنہیں نبی دے چاچے امیر حمزہ نو میدان احد شہید کیتا ہے تے سینہ چاک کیتا ہے تے دا کلیجہ کڈیا تے ہندا نو دیتا ہے پورے کٹ دیتے انگلاں دے کان کٹ دیتے نک کٹ دیتا ہے ہار بنا دیتا ہے. نبی علیہ السلام فتح مکہ دے موقعہ دے بیٹھے نے اس طرح بیت اللہ دے دہلیز دے نال تھلے ٹیگ لا کے صحابہ نو گرفتار کر کے لیا. آپ اٹھ کے بیٹھ گئے کہنے لگے واشی کلمہ تینو بعد چ پڑھاواں گا پہلو مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان شہادت تے سنا. تے جدوں انہیں داستان شروع کی تھی نبی دیاں رو رو کے داڑھی تار ہو گئی. تے آپ فرماندے نے ویشی کلمہ پڑھ لے لیکن میریاں اکھاں دے سامنے نہ آئی جدوں آئے گا مینوں چاچا امیر حمزہ یاد آئے گا. لامے لامے ہی رہی. آقا چلے گئے ابو بکر صدیق دی خلافت دا دور ہے ایدہ نشانہ بڑا سی. او مسلمہ کذاب اچھی جگہ دے بیٹھا سی ایک منارے دے اندر تے او دے وچنا تھوڑے سوراخ سن. انہیں پھر نشانے چ لے کے تیر ماریا مسلمہ کذاب نو. صاحب لالو اس مینار دے سوراخ چو ننگ کے مسلمہ نو ایتھے وجہ وار پار ہو گیا. جدو انہیں مسلمہ کذاب نو جہنم رسید کیتا تے آسمان نو واشی منہ کر کے آندا ہے اللہ میں تیرے نبی دے چاچے امیر حمزہ دا بدلہ چکا دیتا. میرے بھائیو یہ ختم نبوت دا مسئلہ بڑا حساس ہے. اے دے تو لڑنا اے دے تو مرنا ڈائریکٹ شہادت ہے. جدے اندر ختم نبوت دی غیرت نہیں وہ مسلمان ہی نہیں. آئیے میں بات کر رہے ہیں انہیں دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا. مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ انہوں نے فتوہ دیتا تحریرن کہ مرزا غلام احمد قادیانی کافر ہے. تھلے سین کی تھے. مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے ہر بستی ہر شہر چ پیدل جا کے بریلوی دیوبندی اہل حدیث علماء دے تھلے سین کرائے. کنے علماء دے 200 علماء دے سین کرائے کہ مرزا کافر ہے. اور مرزے نے اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 چے گل لکھی ہے کہ میرے تے سب تو پہلے جن نے کفر دا فتوہ لایا ہے وہ اہل حدیث وہابی 2 مولوی نے. ایک دا نام محمد حسین بٹالوی ہے ایک دا نام سید نذیر حسین دہلوی. اور سب تو پہلے مبالہ مرزے نامر سر دی عیدگاہ جنہیں کیتا ہے وہ کون شخصیت؟ صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ. یہ بھی اہل حدیث عالم دین سن. مرزا 1908 چ مریا ہے. صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ 1917 چ فوت ہوئے. اور سب تو پہلے دیاں کتاباں دا جواب جنہیں دیتا ہے وہ بھی مرد مجاہد دا نام قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ جنہیں وقت دے جج سن. انہاں کتاب لکھی 1898 دے اندر کتاب دا نام لکھیا تائید اسلام. او دے اندر بات کئی مرزیا تو کیا میں عیسیٰ بن کے آیا. میں قاضی سلیمان سلمان منصور پوری کہہ رہا عیسیٰ نے تے عرب چ فوت ہونا ہے جنازہ مسجد نبوی چ ہونا ہے دفن نبی پاک دے قدمہ چ ہونا ہے. تو آنا میں عیسیٰ بن کے آیا. میں قاضی سلیمان کہنا تیرا اوتھے مرنا تے مکے مدینے چ دور دی گل ہے. تیرا دفن ہونا تے دور دی گل ہے. تو مکہ بھی نہیں ویکھ سکے گا مدینہ بھی نہیں ویکھ سکے گا. اس کتاب دے لکھن تو بعد مرزا 10 سال زندہ رہا. یعنی 1908 چ مریا 1898 کی کتاب لکھی. 10 سال زندہ رہا لیکن نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا. کچھ سمجھ میری گلاں دی آن رہی جے کہ کوئی نہیں. ہاں کرو
مرزے نے اشتہارات لگائے کہ آؤ میرے نہ ختم نبوت دے معاملے تے کوئی مناظرہ کرے. انہیں اشتہارات لگائے لگے. مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے یہ چیلنج نو قبول کیتا. 11 دن تک امرتسر دی عیدگاہ چ تے مولانا محمد حسین بٹالوی دا مناظرہ ہویا. 11ویں دن مرزا اگے چڑھ کے نسیا. مولانا فرمان لگے او مرزا اورا گل سن, میں تیرا چیلنج قبول کیتا ہے, تو میرے کالم دین نے انہاں نال مبالغہ کر کے تو 10 دن زندہ رہ جائیں, محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے. 10 دن. اور کیڑی شخصیت سی پتہ جی؟ مولانا معی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ, مولانا معین الدین لکھوی دے دادا. مولانا معین الدین لکھوی صاحب دا نام سنیا جی نا, بولتے نہیں ہوئے. انہاں نو موت کتھے آئی؟ یہ مسجد نبوی دے اندر روضۃ من ریاض الجنہ چ سجدے دی حالت چ فوت ہوئے. انہاں دی قبر جنت البقیع چ بنی. تے مولانا معی الدین عبد الرحمان لکھوی نو پتہ لگا کہ میرے بارے چ چیلنج کیتا ہے تو 10 دن زندہ. تو انہاں کیا محمد حسین انہوں ٹائم ہی بڑا کنجر نو لمحہ دے چھڑی 10 دناں دا, اینو 3 دناں دا ٹائم دینا سی, انہیں دوجے دن ہی مر جانا. یعنی اینا اپنے زہد اور تقوی تے نیکی تے للہیت مانسی. مرزے نو پتہ لگا, انہیں کیا جی مولانا معی الدین دے گھر اولاد نہیں ہو سکتی. کیوں جی؟ انہیں میری توہین کی تھی تے میری یہ پشین گوئی. انہوں نے کہا بھی تینوں پشین گوئی دا کیویں پتہ لگا؟ انہوں نے کہا میرے تے ایک فرشتہ آسمان تو وہی لے کے ہوندا ہے, او دا نام کی ہے ٹیچی. وہ بول دے نہیں ہونی یار, نا کی ہے ٹیچی او دا نا, وہ وہی لے کے. انہیں کیا کہ اے مولانا معی الدین دے گھر اولاد نہیں ہو سکتی. تے اللہ نے 10ویں مہینے پتر دیتا جدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ. مولانا معین الدین دے باپ سن تے اپنی تقریراں ہی فرماندے ہوندے سن, لوگو مرزے نو جھوٹا کرن واسطے اللہ نے مینوں بھیجیا. اس واسطے تے شیخ مناظرہ اسلام حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ دا مناظرہ اس مرزے دے نال ہویا. مرزئی ایک اپنا وہ کی آندے نے مرزئیاں دے نو مربی دا مناظرہ ہویا. تے حافظ عبد القادر روپڑی آندے نے تیرا تعارف کی ہے؟ آندا جی میں مرزئیاں دا مربی ہاں. وہ کہنے لگا مولوی تہاڈا تعارف کی ہے؟ انہاں کہ میں وہابیاں دا مربا ہاں. اسے چو گیا. مولانا فرمان لگے 10 کیڑے پوائنٹ تے گل کر رہی, ایک کوئی گل کر لینے پوائنٹ تے. حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ دی پکڑ بڑی مضبوط سی. کہنے لگے ایک کوئی پوائنٹ تے گل کرنے, تو مرزے دی کوئی ایسی پشین گوئی مینوں ثابت کر, انہیں پشین گوئی کیتی ہوئے تے سچی ہوئے, تے میرے نبی دی کوئی پشین گوئی ایسی دس کہ انہاں پشین گوئی کیتی ہوئے تے جھوٹی ہوئے. وہ سمجھ آ رہی جی کوئی نہ؟ میرے پیغمبر دی پشین کوئی جھوٹی دس تے اپنے مرزے دی پشین کوئی کو سچی دس. وہ آندا جی وہ بڑیاں پشین کوئی ہیں. مولانا فرمان لگے وہ ایک اپنا بیگم سی ممدی بیگم, او دا وہ عاشق سی مرزا. دیکھو نا نالے نبی دے نالے بڑیاں دا عاشق, کیسی گل. اس واسطے میں کیا سی کراچی بھی کہ کانفرنس بڑیاں کیا, میں کیا مرزائیو مرزے دی کوئی ایسی لچاری بدکاری ایسا گناہ منو لکھ کے پرچے تے دیو, اگر وہ کتاباں جو ثابت نہ کرا پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا. دنیا دی کوئی بدکاری, کوئی گناہ, کوئی عیاری ایسی نہیں جڑی مرزے چ موجود نہ ہوئے. دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ. سبحان اللہ. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. ماشاءاللہ. ایویں سمجھو نا کہ دنیا دا کوئی گناہ, دنیا دی کوئی بدکاری ایسی نہیں جڑی مرزے چ, یعنی وہ گناہ ہی نہیں جڑا مرزے چ موجود نہ ہو. وہ نیکی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہو. وہ خوبی نہیں.
ساڈے سعید الفت فرماندے نے نا منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے طاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چوں نرم تبا حال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی مثال جدی ملدی نہیں توجہ مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساری خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی لمحہ چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں خوبی بھی ہوئے تے آقا چ نہ ہوئی خوبی من دئی مولا فرمان لگے 10 بھائی انہیں پشین کوئی کی تھی میرا ممدی بیگم نہ نکاح ہونا ہویا تے ہے نہیں وہ تو جھوٹا نکلیا کیونکہ ممدی بیگم جیڑی سی نا ممدی بیگم بڑی خوبصورت بی بی سی تے لیکن وہ مرزے نو نبی نہیں مانتی وہ دی نبوت دا انکار کر دی سی مسلمان سی مرزے نو دے نہ پیار بڑا سی مولا فرمان لگے وہ شادی تے ہوئی نہیں وہ تے ہور کوئی لے گیا ممدی بیگم وہ مربی آندا چلو ایتھے نہیں ہوئی اگے ہو جائے گی حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ فرمان لگے تھوڑیاں کتاباں وچ لکھیا جڑا مرزے غلام احمد قادیانی نو نبی نہیں ماندا وہ کافر ہے تے ممدی بیگم تھوڑے نبی نو تے ماندی نہیں سی نبی یہ مطلب ہے وہ کافرہ ہوئی تو انہیں کسے جانا قیامت روز جہنم جی جائے گی تے تھوڑا مرزا برات لے کے جہنم جی جائے گا تے جے سائیاں نے گھر جوائی رکھ لیا پھر اسے نبی لب دے پھرو گے وہ کو سمجھ بھی آؤں ڈائی جے کوئی جے وہ برات لے کے گیا ممدی بیگم کو جہنم چ تے جو انہیں گھر جوائی رکھ لیا نا پھر کی بڑھے گا پھر اسے نبی لب دے پھر اللہ میرے بھائیو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال حضرت عمر بن خطاب قید رضی اللہ تعالی عنہ نے تورات دا ورقہ پڑھے تورات دا ایک ورقہ پوری تورات نہیں ایک ورقہ پیا سی اج میں اخبار دا کو پیج پیا ہوئے تو بیٹھے ہوئیے وہ پڑھ کے ہی پڑھ لا پینے تورات دا ورقہ بھی پیا حضرت عمر ویکھ کے پڑھ لا پیغمبر دی نگاہ پئی نبی دا چہرہ غصے نہ سرخ ہو گیا میرے بھائیو تورات آسمانی کتاب ہے تے صرف ایک پیج عمر نے پڑھیا تے نبی دا چہرہ متغیر ہو گیا ہے تاج جڑے قرآن حدیث دے مقابلے پوریاں کتاباں ہی چکی پھر دے یہ بنے گا انہاں دا دسو نا آقا نے ویکھیا چہرے دا رنگ بدل گیا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر تیری ماں تینو گم پائے نبی دے چہرے وال ویکھ حضرت عمر نے نظر اٹھائی تے فرماندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا اللہ اللہ سونیا میں اللہ دے رب ہون تے اسلام دے دین ہون تے تھوڑے نبی ہون تے راضی ہاں یہ جڑے کلمے نے یاد کرو
نبی علیہ السلام نے فرمایا جڑا فجر تو بعد مغرب تو بعد 3 دفعہ پڑھدا ہے نا قیامت نو بندہ آئے گا نو میں بازو تو پھڑ کے جنت چ داخل کر دیا. سبحان اللہ. یہ کلمے یاد کرو. سانو گالاں یاد نے, چگلیاں یاد نے, غیبتاں یاد نے, دعاواں نہیں یاد. کئیاں نو نماز بھی نہیں یاد, بول دے نہیں. یہ کلمات یاد کرو. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. حضرت عمر نے کلمے پڑھے. آقا فرماندے نے عمر اے تے تورات. ہن الفاظ سنیا جے, توجہ ہے نا سارے دی. عمر اے تے تورات, صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہے, نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا ہے. لو کان موسیٰ حیّن, او اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے. آقا فرماندے نے وَتَرَكْتُمُونِی. ہن لفظ تے غور کریا جے دے مینوں چھڈ کے عمر تسی موسیٰ دے پیچھے لگ جاؤ, مینوں چھڈ کے تسی موسیٰ دے دروازے تے چلے جاؤ, مینوں چھڈ کے تسی موسیٰ دی پیروی کر لو. لَزَلَّلْتُمْ, تسی گمراہ ہو جاؤ گے. ہن نبی نو چھڈ کے نبی موسیٰ دے پیچھے لگیا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے. اج نبی نو چھڈ کے امتیاں پیچھے لگیا جائے, آندے نہیں تو کیڑے پیر دی ہے بیعت ہے, میں فلانے پیر دا مرید ہاں. اللہ معاف کرے, دجے پیر دی بیعت تاں ہی کری دی. پہلا پیر چھوٹا ہے تے پہلا پیر کوجا جنوں ہن پڑھن لگا ہے سونا ہے تے بڑا ہے. بول دے نہیں. تے نبی نال سونا بھی زمین دی دھرتی تے کوئی ہے تے نبی نال اونچا بھی کوئی ہے جی. او بولو تے صحیح. تے پھر نبی نال اونچا بھی کوئی نہیں, نبی نال سونا بھی کوئی نہیں, پھر اونوں چھڈ کے دوجیاں دے پیچھے جانے کیوں آ. ساڈے بابا جی آندے ہوندے سن نا, کیڑا نقش نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی, نسبت توڑ مدینے والو غیراں دے نال جوڑی. کی منہ بکھاواں گے سونے تھانوں چھڈ کے, تھانوں کول سمجھ کے, حاضر ناظر زندہ سمجھ کے تے تھانوں بٹھا کے کول تے لڑ غیراں دا پڑھنے سا, بیعت غیراں دی کرنے سا. میرے بھائیو اے وفا نہیں. وفا اے وے کہ پیغمبر نو کول بھی نہ سمجھیا جائے, کسے دوجے وال ویکھیا بھی نہیں. جس بی بی دا خامد اندر بیٹھا ہوئے کوٹھے ٹپدی پھرے انہوں کوئی عزت والی نہیں آندا. عزت والی ہوئی ہے جدا خامد باہر ہے وہ بوئیو باہر نہیں ویندی. پیغمبر نو کول بٹھا کے لڑ غیراں دے نہیں پھڑی دے. کیوں پھڑیے؟ کائنات دی کوئی کمی آمینہ دے لالچ ہے ہی نہیں. اللہ نے ہر کمی تو, ہر نقائص تو, ہر گناہ تو اپنے محبوب نو پیچھے رکھیا ہے, اطہر رکھیا ہے, پاک رکھیا ہے, بلکہ مطہر رکھیا ہے. میرے نبی دے نیڑے رب نے کسے گناہ نو جان ہی نہیں دیتا. نبی دے ویڑے چ بھی کسے گناہ نو جان نہیں دیتا. پھر ایڈا پاک سونا آلہ افضل نبی چھڈ کے تھی دوجیاں دے لڑ کیوں پڑی؟ نالے کلمے دا مقصد ہی ہے جڑا بندہ نبی نو چھڈ کے دوجے دے لڑ پھڑدا ہے وہ ختم نبوت دا کیویں پیروکار ہو سکدا؟ انہاں بھی تے نبی نو چھڈ کے مرزے نو پنیا نا, لیکن انہیں نبوت دا دعویٰ کر لیا تھے, نبوت دا دعویٰ کو نہیں کرتا. فرق تو ہی نہیں ہے. میرے بھائیو نبی دی ذات جیسی کسی دی ذات نہیں, میرے محمد ورگی کائنات کسی دی بات نہیں. اور نبی علیہ السلام نے فرمایا ان لی اسمان انا محمد و انا احمد وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ وَأَنَا الْمَاحِي يَمْحُو اللَّهُ بِيَ الْكُفْرَ وَأَنَا الْعَاقِبُ لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ. لوگوں میرا نام محمد بھی ہے تے میرا نام احمد بھی ہے. صلی اللہ محمد انہوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے, تے احمد انہوں آندے نے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے. تے میں حاشر ویاں پوری کائنات دیاں امتاں قیامت دے دن میرے قدم تے کٹھیاں کیتیاں جان گی, میرے قدماں تے لوکاں نوں میدان محشر چ کٹھا کیتا جائے گا.
وان الماہی میں ماہی میاں اللہ نے میرے ذریعے کفر نو مٹا دیتا ہے. وان العاقب میں عاقب میاں عاقب انہوں آندے نے جدے تو بعد قیامت آ جائے گی نواں نبی نہیں آئے گا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. بولو پا سکدا؟ بولیا جی. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی. مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. او ختم نبوت دا سالار آیا. نبوت دے بوئے نو ہے مار آیا. نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں. دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں. پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. ابو جہل آیا سی نا میری مٹھ چ کی ہے تو آقا فرماندے نے میں دساں یا مٹھ والی چیز آپ ہی بول کے دس دے. ابو جہل دی مٹھ دے اندر کئی کرا نے کلمہ آمینہ دے لال دا پڑھیا. سبحان اللہ. آئیے آقا فرماندے نے عمر موسیٰ بھی آئے گا میرا امتی بن کے آئے گا. اور تسی فیصلہ آپے ہی کر لینا. اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی. دس کی رہ گئی گل اماماں دی. جنوں ملے حضوری آقا دی اونوں کی لوڑ غلاماں دی. اوے آمن حدیث آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی. اللہ میرے پیغمبر فرماندے نے آؤ ذرا توجہ ایسا رہا نہیں آکھتے نہیں گئے کدے. آقا فرماندے نے 7 چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ نے مینو ہی دتیاں نے کسے نو دتیاں نہیں. مرزا غلام احمد قادیانی پتہ کتنے مرے؟ انہیں ایک لیٹر لکھا سی. لیٹر تے نے لکھا کہ میں مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ دے بارے چنے آپ ہی خود لکھیا کہ میں او دیاں تقریراں تحریراں مناظریاں کو تنگ آ گیا. لہذا میں دعا کرنا اگر میں جھوٹا تو میں مولوی ثناء اللہ دی زندگی مر جا. مولوی ثناء اللہ جھوٹا تو میری زندگی مر جا. یہ لیٹر انہیں خود لکھیا مرزے نے. اس لیٹر دے لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہے تے مریا لاہور لیٹرین کتنے مریا اور لیٹرین چ مریا. بول دے نہیں بڑی چنگی جگہ لبی سو مرن واسطے. جدو دروازہ توڑیا سی نا تے پورے پخانے چ لبڑیا سی. تے پھر نبی دا خاصا ہوندا ہے جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی. ساڈے محبوب علیہ السلام کتھے فوت ہوئے؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. آپ روح پاک جتھے فوت ہوئے نا وہ جنت دا ٹکڑا ہے آپ دا روضہ. جتھے نبی پاک دی قبر پاک ہے نا تو اتنے گنبد بنیا راجا انہوں کی آنے روضہ رسول. تے روضہ کتھے بنیا جنت چ. تے ہی روضہ کتھے بنانے گندے نالے تے چوکاں چ. روضہ رسول بنایا تھلیوں دی نالا لنگ گیا اتنے روضہ رکھیا. تھلیوں دی نالا گزر رہی ہے پانی گندا اتنے بیت اللہ رکھیا. روضہ رسول ایویں دی جگہ تے ہوندا ہے جتھے کھوتیاں نے لد کیتی ہوئے چوکاں دے وچ اتنے روضہ رسول ہوندا ہے. روضہ رسول پاک جگہ تے وے. پھر روضہ رسول بنایا کیوں تے ٹایا کیوں؟ کعبۃ اللہ بنایا کیوں تے ٹایا کیوں؟
جدو ایک دفعہ روزہ بن گیا انہوں کائنات دی کو طاقت ٹھا نہیں سکتی بیت اللہ نو ٹھان واسطے کون آیا سی ابرا جڑا بیت اللہ بنا کے ٹھائے وہ دا تعلق ابرا نہ ہویا رب نے پھر کنہاں نو بھیجیا سی ابابیلا نو بھیجیا سی الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل ترمیہم بحجارۃ من سجیل ابابیلو ایک اپنی چونج چ پتھر لے لو دو پنجیاں چ لے لو تے ہاتھیاں دے اوتے مارو وہ جڑے نکے نکے کینکر سن نا وہ جدو وجدے سن نا تے ہاتھی دے آر پار ہو جاندے سن اللہ نے انہاں کینکراں نو ایٹم بم بنا دیتا سی ساڈے پاکستان دی گل کر رہے کہ ایک دے اوتے نبی دا نام لکھیا جاندا انہوں چھریاں نہ کٹ کے کھوایا جاندا بولو کھوایا جاندا ہے کہ نہیں بولو تے صحیح کیوں پیغمبر دے نام پاک تے چھری پھیرنی چاہیے تھی جدو حدیبیہ دا مقام ہے تو نبی علیہ السلام نے صلح نامے دے اوتے سائن کیتے تو صلح نامے دے اوتے آپ نے اپنا نام لکھیا جی سہیل نے کیا جی او تو محمد رسول اللہ مٹھاؤ پھر میں سائن کراں گا ای تو رسول اللہ منیا ہی نہیں تو آپ نے کی فرمایا علی او تو محمد رسول اللہ مٹھا دے حضرت علی میرے سونیا میرا ہاتھ کٹیا جا سکتا ہے میں محمد رسول اللہ نہیں مٹھا سکتا تے اسی اج پیغمبر دا کیک تے نہ لے کے تو چھریاں نہ کٹ کے لوکاں نو کھوان دے یہ نبی دا ادب ہے احترام ہے مر نہیں گئے کہ نبی دے نام پاک تے چھری چلان لگے یہ کیسی محبت ہے کیسا عشق ہے کیسی عقیدت ہے میرے بھائی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دے نے 7 چیزاں پہلی چیز اوتی تو جوامی القلم اللہ نے جامع کلمے منو دیتے کسے نبی نو نہیں دیتے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ وروں سے کھل نہ سکا وہ اقراض کملی والے نے بتا دیا چند اشاروں میں اللہ نے جامع کلمے منو دیتے دوجی گل وَنُسِرْتُ بِالرُّعْبِ 1 مہینے دی مسافت اللہ نے دشمن تے میرا روب طاری کر دیتا ہے یہ بھی چیز کسے نبی نو نہیں دیتی سوائے میرے تو تیجی چیز وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنایا ہے یہودی نماز پڑھدا ہے کلیسا چ مجوسی نماز پڑھدا ہے اگدے سامنے ہندو نماز پڑھدا ہے مندر چ عیسائی نماز پڑھدا ہے گرجے چ تے جدوں میرے تیرے پیر دیواری آئی سونیا میں پوری زمین نو تھوڑے واسطے مسجد بنا دیتا ہے لیکن 5-6 جگہ ایسیاں نے قبرستان چ نماز نہیں ہوندی روڑی تے نماز نہیں ہوندی جتھے گند پیا ہوندا ہے اوٹھاں دے واڑے چ جتھے ڈنگر بہت زیادہ بجے ہن اوتھے نماز نہیں ہوندی چرستے چ نماز نہیں ہوندی حمام دے اندر نماز نہیں ہوندی لیٹرین چ غسل خانے چ یہ 5-6 جگہ ایسیاں نے انہاں تو علاوہ پوری زمین مسجد ہے اپنے امتیاں نو کہو نماز پڑھ لین قبول میں کر لاں گا اللہ میرا امتی کلا ہے جنگل چے سفر چے او دا دل کردا ہے میں با جماعت نماز پڑھاں تے اللہ او کی کرے فرمایا اپنے امتی نو محبوب جی کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دیواں گا چوتھی چیز ہے فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ اللہ نے مال غنیمت میرے واسطے حلال کیتا ہے کسے نبی واسطے حلال نہیں کیتا مال غنیمت پہلے نبیاں دا آسمان تو آگوں دی سی کھا جاندی سی تے جدو بدر فتح ہویا ہے آپ نے مال غنیمت لیا کے مسجد نبوی دے اندر ٹھیر لایا تے آقا چپ نے اللہ میرے واسطے کی حکم ہے آواز آندی ہے فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غفور الرحیم مال غنیمت خود بھی کھاؤ یارانو بھی کھاؤ تھوڑی امت واسطے قیامت تک حلال کر چھڑے پنجویں گل اے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً اللہ نے منو پوری کائنات واسطے رسول بنا کے بھیجیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا
کافۃ للناس بشیرا ونذیرا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا سونیا پہلے نبی آئے انا ارسلنا نوحا الی قومہ پہلے نبی آئے نے کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے کوئی ایک خاندان دا نبی بن کے آیا ہے کوئی ضلع تے ڈویژن دا نبی بن کے آیا ہے کوئی شرق تے غرب دا نبی بن کے آیا ہے کوئی شمال تے جنوب دا نبی بن کے آیا ہے اللہ اللہ میرے محبوبہ تیریاں واریاں آئیاں فرمایا انی رسول اللہ الیکم جمیعا وما ارسلناک الا کافۃ للناس سونیا تسی ایک بستی دے نبی نہیں ایک علاقے دے نبی نہیں ایک قبیلے خاندان دے نبی نہیں ایک ضلع تے ڈویژن دے نبی نہیں شرق تے غرب تے شمال جنوب دے نبی نہیں سونیا جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی کوئی نبی ضلع یا تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے کوئی نبی قصبے گراندہ نبی ہے ساڈا نبی سارے جہاں دا نبی ہے اگے آقا فرماندے نے وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ اللہ نے ختم نبوت دا آخری اسٹیشن منو بنایا ہے ہن نبوت دی گڈی میرے اگے چل سکدی جی میں عوامی گڈی لاہوروں چل دی ہے کدے کھانے وال بریک مار دیے کدے روڑی کدے کراچی ہن کراچی تو اگے جائے گی سمندر چ ڈگ پائے گی ایویں نبوت دی گڈی آدم تو چلی نوح تے بریک ماری عیسیٰ تے بریک ماری موسیٰ تے بریک ماری ہود شعیب تے بریکاں وجیاں لیکن آخری بریک آمینہ دے لال تے ماری ہن آمینہ دے لال تو اگے جڑا نبوت دی گڈی چلائے گا سیدھی جہنم دے وچ ڈگ پوے گی میرے بھائی آخری گل میں کراں اوتی تو شفا قیامت نو شفارشاں بھی میں ہی کرنیاں نے کسے نبی نہیں جے کرنیاں شفاعت بھی میں ہی کرنی تو انہوں پتہ ہے کہ قادیان دے مرزیاں نے مرزا مریا کتے وے لاہور تینوں نپڑا کتے چاہیے دائی لیٹرین جتے مریا اتھے ہی نپڑا چاہیے دائی پیپے دے موج فٹ کر دے نو خوراک تازہ مل دی لیکن مریا لاہور تے نپیا کتے بولو ہندوستان قادیان مریا لاہور تے نپیا کتے قادیان ساڑھے محبوب جتے فوت ہوئے آپ دی چار پائی دے نیچے آپ دی قبر پاک بنائی گئی ایک گل تے دوجے نمبر تے نبی دا ایک خاص ہے کہ نبی دے وجود رو مٹی کھاندی نہیں میں بھی چیلنج کیتا ہے کہیں جگہ میں مرزیو آؤ مرزے دی قبر پھولنے جے مرزا ویسے سالم ہویا تو ہی مسئلہ کہل دی چھڑ دیا جو دا پورا جسم ہویا نا قبر چھے جے خنزیر نہ نکلے تو سانو پھڑ لیا ہاں میں گالت دعوے نہ کہیں نہ تھلے سین کرنا مرزے دی قبر پھولو خنزیر نکلے انسان ہے ہی نہیں ساڑھے مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ انہوں دا مناظرہ ایک بندے نہ ہویا مرزئی نہ کہنے لگے ہو تیرے مرزے دی قبر چاج بھی آگ بال دی مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ فرمان لگے مرزے غلام احمد قادیانی دی قبر چاج بھی آگ بال لئی ہے وہ مرزئی کہنے لگا جی بکھاؤ آنے چل لے گئے انڈیا مرزے دی قبر تھے مولانا جدو گئے تھے قبر چو آگ چھولے مار دی انہوں نظر نہ آئی
آندا مینوں نظر نہیں آ رہی. مولا نے آ چکے اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہے, یہ دی نظر دا پردہ بھی ہٹا دے. جدو پردہ ہٹیا انہیں اگ بلدی ویکھی پیچھے نو دوڑن لگا. کہنے لگے مولا کہندے کی ہویا ہی ہن پیچھے کیوں دوڑنا؟ آندا مولا نا ایویں دی اگ تے میں اج تک ویکھی نہیں. وہ مرزئی اوتھے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. اسی نے آؤ آؤ تو صحیح مرزا دی قبر پھولو. اللہ ایڈا لئین کائنات چ کوئی نہیں. کدی آندا میں رب ہاں, کدی آندا میں رب دی بیگم ہاں, کدی آندا میں ابراہیم ہاں, کدی آندا میں اسماعیل ہاں, کدی آندا میں موسیٰ ہاں, کدی آندا میں عیسیٰ ہاں. کوئی ایک دعویٰ انہیں کیتا ہے؟ مرزا دیاں کتاباں پڑھو پھر تھوڑا پتہ لگے. اور اتنے بڑے عیسائی بھی کافر نہیں جتنے بڑے مرزئی کافر, اتنے بڑے یہودی کافر نہیں جتنے بڑے مرزئی کافر. تو سا کہنا یہ کیویں؟ یہودی خود جھوٹے نے نبی انہاں دا سچا ہے حضرت عزیر, عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے, یہ مرزئی خود بھی جھوٹے نے نبی بھی انہاں دا جھوٹا ہے. اس واسطے مرزئیاں یہ مرزئی جڑے نے یہودیاں عیسائیاں دے نالوں وڈے کافر نے, بلکہ کافر ہی نہیں مرتد نے. کیونکہ جڑا کلمہ پڑھ کے دوسرے پاسے جائے وہ مرتد ہوندا ہے, کافر نہیں ہوندا. کافر ہوندا جڑا جدی پشتی کافر ہے. تو اس واسطے نبی علیہ السلام نے فرمایا قیامت نو شفاعت بھی میں ہی کراں گا, کسی نبی نے یہ کرنی. لوگ مارے مارے جان گے, آدم کو جواب مل جائے گا, موسیٰ عیسیٰ کو ان کے جواب مل جائے. آقا فرماندے نے سارے کٹھے ہو کے میرے کو آن گے, میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چ ڈگ پواں گا, 7 راتاں تے 8 دن سجدے چ پیا رہواں گا. ہن ایتھے بھی پتہ لگدا رب مندا تے چمٹیاں تے نہیں مندا, سرنگیاں نہ نہیں مندا, خسرے نچا کے نہیں مندا, کنجریاں دے کول جاننا نہیں مندا, سجدے چ ڈگ ڈگ کے مندا. کدی سجدہ لمحہ کر کے ویکھتے صحیح, وہ سکون بادشاہ نو اپنی کرسی تے بیٹھن دا نہیں ہوندا جڑا سجدے وچ پے کے رب اگے روندا ہوندا. آقا اللہ کہیں گے ارفع راسک, میرے محبوب سار اٹھاؤ, سل توتا سوال کرو, اشفا تو شفا, آج منگی جا میں دئی جانا. نبی علیہ السلام کہیں گے اللہم امتی, اللہ میری امت, اللہ میری امت. نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے. آقا پھر بھی کہیں گے اللہ میری امت بہت ہی بندے تھوڑے. آواز آئے گی بلا سوف یوتیک ربک فترضی, سونے آج جویں کہے گا ہی اوویں تینوں راضی کر دے. محمد نو چھڈیا گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. اتھے کوئی جھنڈا ہونا ہے جدا نام لواء الحمد ہے, اس جھنڈے دے تھلے آدم تو لگ کے آمینہ دے لال تک بیمار جمع نبی سارے اس جھنڈے تھلے جمع ہون. کسے پیر دا ڈنڈا بھی نظر نہیں آنا, حوض بھی میرے پیر دا ہی ہونا ہے. اتنے کہے پیر دا کوئی چھپڑی بھی نظر نہیں جاؤں, حوض ہی کوئی ہونا پورے میدان میں. انا آتینا کل کوثر فصلی لربک وانحر, حوض ہی کوئی ہونا. پانی شہد نالو مٹھا, دودھ نالو چٹا, برف نالو ٹھنڈا. ایک گھٹ جڑا پی لے گا 50,000 سال تک انہوں پیاس نہیں لگے. ایک حدیث چاہتا ہے جڑا حوض کوثر دا ایک گھٹ پانی پیے گا حتی یدخل الجنہ, ایتھوں تک پیاس نہیں لگے گی وہ جنت چ داخل ہو جائے. محمد نو چھڈیا گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. اوے توڑی نو چھڈ دے, لسوڑی نو چھڈ دے, زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے, پر ہادی نو چھڈیا گزارا نہیں ہونا. محمد نو چھڈیا چھٹکارا نہیں ہونا,
جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی ایہو بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا محشر دے دن جدوں دھوپ نے ستاؤنا کوئی پیر تیرا نظری نہیں آؤنا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا اور فنگر پرنٹ نبی دے لگنے جے پھر جنت دا دروازہ کھلنا جے یہ تھے لوگی دنیا جی جنت بنائی پھر دے اب پاک پتن بھی پرام بصیر پور بھی یہ کیسی جنت ہے جدا دروازہ ڈی سی کھول دا اے سی کھول دا ایم پی ایم این اے کھول دا اصل جنت ہو یہ جدا دروازہ کھڑکانا بھی آمینہ دے لال نے بھی تے کھلانا بھی آمینہ دے لال نے بھی وہ جنت جڑی ہے وہ بستی موری نہیں پھر دا چھوٹا جا دروازہ ہے آقا فرماندے نے جڑی اصل جنت ہے نا وہ دا پہلا دروازہ مکے تو بصرہ جنہ چوڑا ہونا ہے 1300 کلومیٹر 1350 کلومیٹر جنت دے پہلے دروازے دی چوڑائی ہونی ہے تو جنہ وہ چو ننگنا ہے نا انہاں دے قد باب آدم جی دے ہونے نے 90 فٹ تو ہی چھوٹے چھوٹے دروازہ جنتا لئی پھر دے ڈنڈے کھاندے ہی جاندے ہو تو ڈنڈے کھاندے ہی نکل دے یہ کیسیاں جنتا اصل جنت ہوئے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خالدین وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِّينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ اللہ میرے بھائیو اللہ اس اصلی جنت سانو دے دے کہ نبی دی شفاعت بھی اللہ عطا کر دے اچھی کہہ دو آمین نبی دے آچو دے کوثر دا پانی بھی پلا دے اچھی کہہ دو آمین اللہ منو تے تھوانو عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عظیم الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہوں نے بخشش فرما اللہ جنہ دے والدین دنیا تو فوت ہو گئے میرے سمیت اللہ انہوں نے بخشش فرما اللہ جنہ دے والدین حیات نے صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما ساڈے ملک سرفراز صاحب دے والدین نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما انہاں دے بچیاں نو اللہ حافظ قرآن بنا دین دے عالم بنا انہاں واسطے توشہ آخرت بنا انہاں دے رزق مال چلا برکات نازل فرما مہر صاحب اور پائی اعظم صاحب اور دیگر رفقا جو کہ دوست احباب تشریف لے آئے اللہ سب تانا قبول فرما سب نو دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق دے دے اللہ میری امی ابو جتھے لیٹے نے انہاں دیا قبراں جنت دیا کیاریاں بنا اللہ
میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا اللہ میرے بھائی عبدالحفیظ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما صدیقی صاحب دے والد دی قبر نو جنت دی کیاری بنا میرے اللہ جتنے مسلمان ہسپتالہ کرانچ بیمار نے اللہ شفاواں عطا فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا علم بلند فرما میرے اللہ جو سنے ہیں سنایا ہے اللہ تھوڑے تک پہنچایا اللہ قبول کر لے اللہ دن رات دے سفر قبول کر لے میرے اللہ میرے بھائی حافظ عبداللطیف صاحب دے والدین نو بھی صحت عطا فرما اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے آئے ماما بہنا بیٹیاں اللہ سب دا آنا قبول فرما سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما اللہ میدان محشر دیاں ذلتاں کو محفوظ فرما ہے جی قاری آصف اقبال صاحب میرے استاد محترم اللہ انہاں نو بھی صحت دے انہاں دی اہلیہ نو بھی صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ قاری صاحب دی والدہ محترمہ نو صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما اللہ انہاں دے والد دی قبراں نو اللہ والد دی قبر نو اللہ جنت دی کیاری بنا میرے اللہ جتنے مسلمان شرک و بدعات دی دلدل چ پھسے نے اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين